بسم الله الرحمن الرحیم موږ ډیټابیس کلاس رخ کړو صحیح ده او نور نور صحیح رخ کړو لاګنز او لاګ آؤٹ یو موږ کړو صحیح ده کنه نو زموږ د اپلیکیشن نه که پرس کزو ایڈمن ته راشم لاګ آؤٹ کلیک کړم دی به چیرته دی به دی لاګ ان ته راشي بیا چې دا موږ لاګ ان کلیک کړو نو دی به ده انڈیکس نے د دینه بزو کاپی والا ما ادا بیا پیسٹ کما صحیح ده جو انڈیکس ون شو کنا د بزو رینیم کما پروفائل ستا پروفائل تا پروفائل کی بزو سه مچ سبی پروفائل کے زدا ہے ماں غریب چی پی آر او ایف آئی ایل پروفائل صحیح رہا زی میں کہنا چی پروفائل کی چی کرنٹ یوزر کم لاگ ان نے سلے کرنٹ یوزر چی کم لاگ ان نے دا ہاغا پروفائل دی دل تراشی لکہ سنگا پروفائل گورا student portal student portal admin password to password ama ta pata das de users se no user login show this is password show yes sir email show username show available show yes sir bilkul sahi da yes sir num guys da name email password aur login da de change ko le shu yes sir post pe جنبا جی شکار ہو چھ دل دکی برا شو جی سر جی سر دل اکی منگا دا پی ایس پی ہاں دا یس سر ڈالر آئی ڈی ایز ایکو ٹو ڈالر انڈر سکور سیشن منگ با آدھا آئی ڈی دا سیشن نراوالو کرنٹلی کم سیشن چی لاغن دے اگر برس کا لاغن تم گا لاؤٹ شکا نا منگا کم یو سیشن رجسٹر کرو یوزر آئی ڈی کیا نا یوزر آئی ڈی لیک برا شو user id adab explicitly integer ta karna ho sa ta integer ta yes sir bilkul ha was we discard ho che profile ta banao dal ta kina de dal ta na khase ki dal ki un php ko lao yes sir dollar db is equal to new database یس سر پلی پوش وی بالکل ڈال ڈی بی جی کو ٹو نیو ڈیٹا دا ماسی چلو کو دا دی ڈیٹا بیس دا کلاس چکن دے دا دی نیو انسٹنس میں واغستو او چرت میں واچو ڈی بی دا یس سر یس سر نو ڈالر ڈی بی او دا خبر آ کال کمے کوئری یس سر خدا کوئری نہ مکی بزو ڈالر ایس ٹی ایم ٹی از ایکول ٹو سٹیٹمنٹ یس سر ہاں سلیکٹ اسٹیرک فرام user where user underscore id is equal to so da dam ka prepare statement use ko so use ko prepare statement means ka par ka id aur to directly likh da ka kana aur ka par ka bya blind sql injection ya xss attack se pa har sab ani chigam deno de id tarat le shi ho shu kana achi gam de da zam da query change ko le shi no zubo pa prepared method pa ne ran jo dollar db query دلګ د اس ټی ایم ټی ولي کما او ارګومنټس فور دز څنګه اپلای کوم اری به اخلمه پوه شو کنه عدل دګ ورز او ائی ڈی ولي کما چې اول سوري لکه ډال ائی ڈی دا ائی ڈی په دې سوال نشان په ځی باندې بایټ پوه شو کنه پر اف او دا ټول شي چې کوم نه کن ترځې فورې یا ترځې فورې یا سوري تر دی جی پورے اس پر ٹرائی یس سر کی بن کے جی سر یس سر او ٹرائی اوکے صحیح ہے کہ نا جی پی ڈی او ایکسیپشن ڈالر ای اد دی کوئری نم گ تھرو کڑو کنا یس سر اجے ایم ایس جی بی میسج باکس میسج باکس ٹائپ سے ایرر دے او ڈالر ای او گیٹ میسج یس سر دا پی ڈی او ایکسیپشن دا پخپل یو کلاس دے صحیح ہے کہ نا یس سر جے اگر دغه بدل کی چې پیسې یس سر
a if dollar underscore db row count yes, sir. Is greater than zero. Yes, sir. Padigi row count ste. Adada row count. Row count ta kamji gina rashi. Gor query ta gorai. Yes. Ida execute ki. ID ta sel archi. The d result set row count means ki d query chi suna hum rows count kadi rows draw chet ki. Agar tool count ki. Adagi ID ta boli. Apar row count pani bum ga bya de ID return ka. Posh gana. Yes, sir. Gorai. If row count is greater than 0 means chikabras ke zum sir row wa yes sir no dollar r is equal to so dollar db yes sir fetch object yes sir r like dollar r is equal to so basta yes sir padhi posh ji sir the r body yes sir R bus variable. Yes, yes. So the DB page object ne chikam de data tool de result set ra. Yes, DB page object ta su gore kana. Yes, pa dikim ga aga daga da kada. Yes, sahi da? Yes, lani bara ko shu. Ye form ba construct ko. Yes, class is equal to so. Na ore form method is equal to post. Action is equal to so. Action is equal to propile.php. Collator number the propile may be extend. Say again, no mung by PHP when a dynamic that the URL draw to eco dollar underscore our server request URI. Say that? Yes. That's him the Delta Kirashu. At the page refresh, we add the Kirashu or page source to large. Our land irashu the farm day, the farm tagore. Farm comes a farm method post action is equal to student portal sure. Admin of profile dot page. Yes, sir. Are you posh? Very good. Div class da div the wash is to come class around the bootstrap. Kile Pasaki is a bootstrap. کم پرس کما تاس لا بوٹ سٹیپ اگر لیکچر در کڑی کنا پای کیا فارم زو گورے یس سر اے نو فارم گروپ صحیح ہے جی سر فارم گروپ لیبل جی سر یس سر لیبل سوچی یوزر نیم صحیح ہے یس سر یس ہائے ان پٹ type is equal to so text yeah name is equal to so username username sahi hai kya na ha usum guys currently kam user chi login de sir chahe se chalogi ha dilaba class work we class farm control that was a decision munga ch currently computer ch login de aw munga ch query ke database query kade ch username dal de kiraudi sahi da yes sir j value is equal to r dal ki be php tag bolo yes sir a echo dollar r adle ki be user login asan ne yes sir admin mera so the r rakam jigna ra da shode jigne ko shugena bas simply da bunga copy ko password hum ke chata na shokau kana yes sir ho shoy arli yo se ur ko password password sahi na da basu ko password Davasu ko. Yes. OPAWS. Any old password. Yes. Sahi da. Our value basu ko. Value bhai. Khatam ko. Zaka chimga password. Shukol na khukol gor. Eh? Password dali kira gal hai ne. Wale. Because that the browser save kare ne. Jesus. Sahi da. Mm-hmm.
کپرس کې څوک خپل پاسورډ چینج کول غواړي نو بیا به څه کوي؟ نیو پاسورډ؟ آو کنفرم نیو پاسورډ. جے این پاس او سی پاس صحیح ده؟ یس سر. ا د دې پاس دا څه د سپیسیفیک د یوزر لپاره وکړو کنه؟ نو نور کوم دا الان سات خدا د دی یوزر لپاره لري کنه کوم چې لاګ دین دی ستا خبره صحیح ده. یس سر. دا کوم موږ ډیر شي کسانو هغه پر جدا جدا پروفایل 1 پروفایل 2 3 4 دې سره جوړو بیا. نه یس سر. اب سمې کوم هغه باندې تاسو لا نه یو صحیح ده کنه؟ یس سر. بالکل دا پیج بھائی جی سر پری کو جی ا لٹل بٹ چینج بکاو لٹل بٹ یس سر ا بیا پدی پیج کی دا ہر یو پروفائل چینج کی جی سر صحیح دا یس سر نو پی ہیلپ بلاک اے ٹو چینج یور کرنٹ پاسورڈ just fill out the following below fields with new password. Now your help in the text in the rakhiye chair to change your current password just fill out below fields with new password. Yes sir. Yes sir. پاتې څه شو ایمیل شو جی سر دا ایمیل شو او دا یوزر نیم شو جی سر چې دا وسو کوم غا نیم ټیکست ټو شي ټیکست پوه شو جی سر عادل و یو نیم جی سر ا ویلیو بدل دی سکو ویلیو بولا ویلیو از ایکول ٹو پی ایچ پی آر پی ایچ پی نے میرا کال کو کنا صحیح دی کنا ایکو ڈالر آر یس سر یس سر یوزر نیم دا ودی سکو او د دین نه بچ کم دین بنګه سو افلو کافی ونه پی نیم شو دا ایمیل ایمیل دا وسو کو ایمیل یو ایمیل ای ایمیل ایڈریس فرام شو یس سر یوزر ایمیل یس سر آسان دی کنه بالکل آسان دی سر تاسو شي ری دی واسه په اخر کې چې کوم دی سکو انپوټ ٹائپ submit name is equal to so btn update class is equal to so btn btn primary sahi na yes sir how value is equal to so update profile versus ta likhe yes sir ye update honge chida submit ki kana kapers ka sukda username run ki bya کپرس کې څوک دا یوزر نیم تش پری دی او دا تش پری دی او اپډیټ کلیک بیا میسج نو میسج به مرا کوي په پی ایچ پی باندې هم غوي چې په ایچ ٹی ایم ایل باندې هم دغه کو ویلیډیټ کو نو هر ځای کې تاسو لګوي ریکوایر ټیګ ولا وای سو ریکوایر ټیګ ها بس صحیح ده یس سر آی دا هم ریکوایرډ صحیح ده دا دوانه پرې نه یس سر دي ته هم څه ولیکای ریکوایر ریکوایر اپ دي ته هم ریکوایر وایو سر ها یس او چې دا F5 کما صحیح ده که پرس کما ایمیل اډرس یا یو شیز می پکې دا غفره خو دا وګورئ
मतलब ये दिस फील्ड इज रिक्वायर्ड जी सर बस ने सेपरेट की रिपोर्ट फॉर जी बिल्कुल बोलू सर असल में फुल लॉग भी अपडेट की सर कला बने की सर संगा बस अपडेट की है ना की वो इसमें अपडेट को बने सर नेम और चेंज को तक सबर को है ना हां यस सर उनके ला पीस भी नहीं लिखे यस सर मुझे इफ यस सर functions tell you clean string the message box is on sir if is set waqa switch bas na nahi rakha if is set dollar underscore post sahi hua ji sir sare update yes sir update sahi rakha na goi che लॉग इन तसवाच डॉलर अंडर स्कोर वो क्लीन स्ट्रिंग है सो क्लीन स्ट्रिंग अब ये डॉलर अंडर स्कोर जी क्लीन स्ट्रिंग सो डैम के फंक्शन क्रिएट करो कथा स्टाइल आई थी सो हियर इसका रुकी कंट्रोल और क्लिक पकाई दस बता तो रहा है याद है तो था यस सर नेक्स्ट चल के वो सर नमीर दे सर नाम का लागिन लगा दबो वो रे सही ना दाजम सर दा कर के ना चिकन परस के मैप के एचटीएमएल के लिए पीएचपी पे क्लिक के लिए जावास्क्रिप्ट या मलिशियस कंटेंट्स में पे क्लिक के लिए या टूल रिमूव के मतलब बिल्कुल सादा स्ट्रिंग रहा है यस सर सिंपल सादे लिख के ले रहा है टैग्स में एग्जिस्ट पे किम नहीं पोजी जी सर नो यू नेम देनो जो डुप्लीकेट फाइल द पासवर्ड पारा पासवर्ड यस सर बेबल डुप्लीकेट फाइल द सर पारा ईमेल पारा बेबल डुप्लीकेट फाइल मा द यूजर नेम पारा आओ डबल बवल डबल पासवर्ड पारा सही है ना जो ओ पास एन पास सी पास ईमेल ईमेल यू ईमेल आओ यू नेम नेम यस सर यू नेम दारे कंदा को यूजर नेम दे आ यू नेम दारे दा डिस्प्ले नेम दे यस सर जब दिस करू को गना छि दा लॉग इन ते चेंज को यू लॉग इन ता सही ना जी सर दा बाय यूजर नेम ही कम बने छि लॉग इन की आ दा बल यू नेम बाय डिस्प्ले नेम ही ओके सर सही ना दा पर स्पेस हर सर पे की बरात ली यस सर da name show da se show email show da bal se show password show c pass c pass n pass n pass o pass o pass agla ki sahi hai sir sahi da yes sir dal ke bhai hum validation ho if empty डॉलर लॉग इन आर एम्प्टी डॉलर ओ पास आर एम्प्टी डॉलर एन पास ईमेल आर एम्प्टी यू नेम डॉलर नेम सही है ना मैसेज बॉक्स एरर लॉग इन लॉगिन पासवर्ड ओ ऑल फील्ड्स आर रिकॉर्ड बोलो ऑल फील्ड्स आर रिक्वायर्ड यस सर मेन दगा राजी डेल्टा राजी सही ना जी सर हां a p a w s w o r d password is equal to so m d munga pa m d 5 pani da ka password arwa sir m d 5 sahi hai na
خود لکه منگا وای چی دیو بل چک تفارا داغو کو else if not empty یا بجی شو کوئی else صحیح ہے کنا yes sir if یا دیش کار وکا چی ایلس ایف ایلس ایف ناٹ ای ایم پی ایم پی ڈالر این پاس صحیح دیکھا نا یا ناٹ ایم پی ڈالر سی پاس کیا پرس کے پدی دوار مکی یوزر یو ہم دغه دغه کو سکو یو فیلڈ هم یوزر ڈک کو اینڈ ڈالر این پاس از ناٹ ایکول ٹو ڈالر سی پاس فرسٹ وی نو میسج باکس وزو پتا تاسو نیو پاسورڈ مسٹ میچ صحیح ده ګور که پرس کې یوزر خپل پاسورډ چینج کو او پدې کې سی پی یو فیلډ هم ډک کو یس سر نو بل فیلډ خو دغه شو کنه یس سر صحیح ده کنه نو بیا به ورته موږ څه وایو مست په دات باندې فیل کوي او که پرس کې دوانی ڈک کړلو خو په یو کې اے بی سی ولیکو په بل کې اے بی سی ڈی ولیکو یا اے بی ڈی ولیکو نو دوان یو شان نشول کنه جو بس تاکه میسیج بارتا شو کئی جے ڈالر نیو پاسورڈ از ایکول ٹو سو ایم ڈی فائیو یس سر پوش وی ایم ڈی فائیو اور ڈالر او پاس دلی کی اور پاسورڈ ہے یس سر صحیح نا یس سر ہاں اس گورا ہم گئے اف کا پرس کا ناٹ ایمٹی ڈالر این پاس کیا پرس کہہ دیں نیو پاسورڈ ایمٹی نو اینڈ ڈالر این پاس ٹریپل ایکول ٹو ڈالر سی پاس کیا پرس کہ دا ایمٹی نو او دا دی برابر ہو فوش ہو کہنا نم گوایو چی دی نیو پاسورڈ تب سے ایٹ کو یہ پاسورڈ از اکو ٹو ڈالر این پاس آداؤ پسے کی بن کو ایم ڈی فائیو کی ہو ددی دا مطلب شو چی کہ پرس کہ نیو پاسورڈ تو خوبا دا پاسورڈ واچا ہاں یس سر صحیح نا بالکل بالکل یس سر ہاں ایم ڈی فائیو کی ورک شو کی سر ڈالر او پاس از اکول ٹو ایم ڈی فائیو اور ڈالر او پاس پہ ایم ڈی فائیو شو بے بہ او پاس سے چینج شی صحیح نا اور نیو پاسورڈ تھا سا اسائن شی او پاس او پاس ہے او پاس دلتا وہ بیا دا اولڈ پاسورڈ وارتا اسائن شی خود دل کیوں گے یہ چیک کرو کپرس کے دا یوزر غوڑی چی روزو دی نوے پاسورڈ کھیلے ماں نا کپرس کے نوے پاسورڈ اگر گختو او دوان فیلڈز یو شان والو دا کہ ایم فٹی نوال او یو شان والو جنیو پاسورڈ تا بسا سائن شی بیا این پاسورڈ ہوشی چی دا وش والو جو مینز چی کپرس کے یوزر پاسورڈ چینج کو نگواری نا بیا خو بدا دا خو بیا غلط جدا بنا چلی گی چی پا نیو پاسورڈ کی او پاسورڈ ہوتی کپرس کے یوزر نیم پاسورڈ چینج کو غواری پوش ہو گیا نا جو مخ کی چیکنگ پوش ہو کپرس کے دوانا صحیح ہو اور سرو جو نیو پاسورڈ تو بیا نیو پاسورڈ جے بیا گو رہے ڈیٹا بیس بر رتا لے رہے کہ نا دل تکے دلے کی بیا ہم گا ٹرائے کیچ ہو گو ٹرائے ہو کیچ پی ڈی سوری پی ڈی او ایکسپشن ڈالر صحیح نا ایم ایس جی بی او ایکس ایرر او ڈالر ای ریڈ ڈالر ای او گیٹ میسج پدی پوش ہو گیا نا اس پہ بیک ویری چلو سر اپ ڈیٹ ویری ہے ڈالر ایس ٹی ایم ٹی از اکو ٹو اپ ڈیٹ
update user, set user login is equal to the user password is equal to the user password is equal to the user email is equal to the we have enter ko user name is equal to the where user id is equal to the database statement show kana if gore if no but ki dollar db query yeah is car book HD database table out so table out database from that database the query show page object the یو بل دغه برخ کو یو بل میتھڈ صحیح ده هغه به صحیح اما زده دی ندی نه راواله مې دا کویری خو به زم سره سلیکټ او هغه دغه دغه کوي کنه کم چې کم دی نو زم سره لکه ډیټا مونږ ته ریټرن کوي فیچډ ډیټا مونږ ته ریټرن کوي خو یو بل دغه دی هغه دی رن کویری سر دی run query داوزه د دې ځګنی کاپی کما دا بند کما او داوزه د دې ځګنی لاندې پیسټ کوم ګوره run query او query تقریبا چې یو شان دي خو query و دې ښکار کې کنه چې دا به سلیکټ سټریک فرام دیس کوئریز بچل run کوي run query به دیس کوئریز run کوي چې هغه مل په آوټپوټ کې ډیټا نه راکړي پوه شو کنه لکه ډیلیټ query شو ډیلیټ اونلی په ډیټا بیس کې یو ترانزیکشن چې پوه شو کنه دیس update query شو insert query شو دو اونلی سپ دا رو آی ڈی مونږ ته ریټرن کی صحیح ده کنه جو رن کوئری نو دیس آر ایس ته مونږ څه سین کو کنیکشن اے دیس ڈاٹ کان پریپیر که پرس که ارګزنل ول نو اغه نور زور دی دا کوئری بشه نو آر ایس ایگزیکیوٹ آ کپر اس کے آرگز نل نگ نل نول نو پہ ایگزیکیوٹ کی بورتا سدہ گشی آرگز بورتا دا گشی اے آر ایس صحیح نہ آ نو آئی ڈی تا بہم گا سو آچو دے آئی ڈی تے لاسٹ انسرٹ آئی ڈی سا صحیح ہے کنا دیتا بھونگا کنیکشن ڈاٹ لاسٹ انسرٹ کنیکشن ڈاٹ لاسٹ انسرٹ آئی ڈی سے پاپا کارا جی چہر کل ہم مونگا ایڈٹ سوری اپ ڈیٹ ڈیلیٹ او انسرٹ دیکھو کپرس کم کہ یو نیو ریکارڈ ایٹ پو کنا ہم گوئی چی دا نیو ریکارڈ چی ایٹ شیو دے دی پرائمری کی سرا نواغا با دی انسرٹ آئی ڈی ترا جی چی اپ ڈیٹ ہم گوئی کو نم گوئی چی دی اپ ڈیٹ کوئری چې کوم څونه روز افیکټ کړلې هغه دې انسرټ آی ڈی تر یس سر اګه ورس کې ډیلیټ وو هو نو دا چې دې څونه آی ډیز دغه کړل هغه دې انسرټ آی ڈی تر یس سر صحیح ده یس سر نو د دې په شان ته دا انسرټ آی ڈی د دې نو یو کلون والا ما اے او دې له وځو سنم کې نه انسرټ آی ڈی هغه بم دغه پوه شو پروفایل ته په دې میتھڈ باندې تاسو پوه شو لا نه ورا شو لکه چې ډالر ڈی بی رن کوئری سو رن کوئری او ارګز نو ایس ٹی ایم ٹی خو دغه شو او ارګز اے ار جی ایس ار سوری ارے چې ارے شو کنه نو ګورو
بس اولنے ورتم گا پدی پیرامیٹر کسے ویلی دی چ اول بسئی لاگ ان بئی کنا جی سر ڈالر لاگ ان بورتا جو پروائیڈ کم بیا بکھامو ولی کم اے سر ایرے دا بیمنے سے پاسورڈ ہے جو نیو پاسورڈ علی کولی کم زکا کبرس کے یوزر وچ چیز پاسورڈ چینج کوما جی سر جو پدی کی نیو پاسورڈ کی باغ چینج پاسورڈ کبرس کے جو چ نئی چینج کو جو پدی کی با اول پاسورڈ جی سر کبرس کے تام گا ایرے جی شروع رو زو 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 نو د دې نخې د اوړي صحیح ده کنه بیا به کوډ لګ اګلی ښکارې نو ورې اے آر جی ایس ارګز ایرې بدا دي چې کوې یا به کنټرول زیرو ګورې لاګین کاما نیو پاسورډ بیا کاما بیا سپیس ایمیل دې نیم دې ډالر ایمیل ڈالر نیم ابیا ڈالر آئی ڈی پوش ہوئی آؤ دعوت چکم دین دعوت دل کے رشو ندی ایرے پسی بتا گا ارگس بولی اے آر جی ایس صحیح نا نہ کپرس کے دارن کویری صحیح شو جم بجی سو چم میسج باکس سو اوکے پروفائل اپ ڈیٹڈ بالکل یہ سر ہاں بلکہ دا ٹولنا زیاد کم دغه چې کم نه غټه غلطی زم نه دا وشو چې دا پروفایل چې اپ ڈیٹ کین نو پدې کې دا چیک نشو دا پکی چیک نشو چې آیا دا پاسورډ د صحیح انټر کړل دی که غلط دا اولډ پاسورډ یس سر فورس وی کنه بالکل جم باول دغه چیکینګ وکړي نجی کی پورا بلا شدہ بلیش چھے ایف دا بلیش دلی کیونگا جس کارو کو چھے او ڈالر ڈی وی از اکول ٹو اے ڈالر ڈی وی کوئری سو کوئری چھے سیلیکٹ یوزر انڈرسکور آئی ڈی فرام یوزر ویر یوزر پی ایڈ پاسورڈ از اکول ٹو دا آو اینڈ یوزر آئی ڈی از اکول ٹو دا صحیح دا آؤ ارے کپرس کے تاسو د لائن نه بچ کې دا غواړي چې دا بیا دغه ته واچو ډالر او پاس پدې ته واچو اولډ پاسورډ او آئی ڈی آئی ڈی زم سره پر راشته صحیح ده کنه نه دلته کوم وایي چې کپرس کا ڈالر ڈی بی رو کاؤنٹ از گریٹر دین زیرو صحیح ده نو بیا چې کوم نن دا نور چلو کې دای چې پرس کې روکم ګریټر دین زیرو نیو پاسورډ ته پاسورډ سین کا بیا دا چیک کا ا بیا چې کنه پروفایل سره کا اپډیټ کا مګر پرس کې روکم چې کوم دی د زیرو نه زیات نو مینز بیا وسی ا مینز ایرر برابر دی سر چې ایرر انوالید اولډ پاسورډ اوکے سر ایڈمن نے پاسورڈ سے جمع 000 صحیح نا انویلڈ اولڈ پاسورڈ اگر پرس کا پی اے ڈبل ایس جم کا اولڈ پاسورڈ ہاں یس سر نیو پاسورڈ اور ایڈمن ہو گئی سر مرے گا جے پروفائل اپ ڈیٹ صحیح نا یس سر خو ابھی پوچھ ہوئی نا بس بس لاگ ان شام لگ سفر ہو کا دا ما زوڑ پاسورڈ نئے پاسورڈ زو نگ دما زو لاگ آؤٹ شو جی سر بیا زو لاگ ان شو ما لاگ ان کیے گئے ما پوش وی پروفائل خوز زوے ما چھ پی اے ڈبل ایس اے ڈی ایم آئی این او اے ڈی ایم آئی این آو پرس کا دوانا فیلڈز میں داگے کرل خو صحیح میں وانا لگ نے نیو پاسورڈ مسٹ میچ اے ڈی ایم آئی این سوری پی اے ڈبل ایس اے ڈی ایم آئی این او اے ڈی ایم آئی این دوانے بھی صحیح ورکڑ بالکل راگ لما فیاض خان میں سکو ندیم خان کو اپ ڈیٹ میں کو نیو پاسورڈ مسٹ میچ پاسورڈ زمون لگاو سر
सही शो यस सर हाँ वो रहे पी ए डबल एस ए डी एम आई एन ए डी एम आई एन आओ एंटर हाँ पास न्यू पासवर्ड बस मैच इफ नॉट एम्प्टी द एंड दादा बस सही शो सर आगे यू फील्ड में तेरा सही ना जो उस पर सही शी प्रोफाइल अपडेट बस पर स्क्रीन लॉग आउट शू और लॉग इन शू एरर भरा गई इनवैलिड पासवर्ड और डिटेल ए डी एम आई एन एंटर बस लॉग इन शू यस प्रोफाइल यस सर इस पर आवाज यस सर यस सर यूजर नेम और क्रॉस है बोले सही ना यस सर लैंड दिखा सर सर पासवर्ड सही ना यस सर इस गार्बो को यस सर जी अपन प्रोजेक्ट करा शु मैंने पदिक बिलो थ्री हेडर था यस सर सही ना हेडर तो बिलो थ्री डी मेन्यूस था आज लेके बरा शु दिस की थे एक्शन प्रोफाइल profile dot php dot php yes sir abhi shiko gore bilkul so ke dg ki tarah gale makana I admin a profile click kama yes sir pura le yes sir